جناب مکہ شریف نے روانہ تھی تے مسجد اقصی دے تشریف گھنتے ویندے پہ ہم معراج دی رات سفر معراج دے ہی حصے نبی پاک صلی اللہ علیہ وسلم نے کافی عجائبات ڈٹھے. مثال دے طور تے دنیا کو بڑی ہی بدصورت بڈھڑی عورت دی شکل ڈٹھا. موسیٰ علیہ السلام دی قبر دے کولوں گزرے ان کو اپنے مزار پاک دے اندر کھڑے تھی تے نماز پڑھدیاں ڈٹھا. ایک سبق آموز منظر نبی پاک صلی اللہ علیہ وسلم نے یہ بھی ڈٹھا کہ ایک کاٹھیے رستے دے وچ آدھے جی جیڑا اتھوں لنگھ دے او کاٹھی او لکڑی اون دے کپڑے نال ولہڑ ویندی ہے تے اون دے کپڑے کو پھاڑ دیندی ہے. جویں کتھوں میں انگ آ ویندی بندہ کشا ہوئے تے جویں کوئی لنگھے تے ولہڑ ویندے تے پھٹ ویندے. نبی پاک صلی اللہ علیہ وسلم نے پوچھا اے جبریل اے کیا ہے؟ عرض کیتی اے محبوب صلی اللہ علیہ وسلم اے آپ دی امت دے او لوگن یعنی اے ان لوگن دی مثال ہے جڑے رستے دے باندے. بلا جبریل علیہ السلام نے اے آیت مبارکہ تلاوت کیتی ولا تقعدوا بكل صراط توعدون تے ہر رستے تے ایویں نہ بہو کہ راہ لنگھدے ہوئے کو ڈراو. ہن ہی روایت اصل وقت کتنا سبق ہے کہ جڑے لوگ رستے تے باہے ویندن دگ تے باہے ویندن ٹینٹ لاتے تمبو لاتے رستہ بند کر دیندن. بعض اوباش قسم دے نوجوان لڑکے رات کو پھٹیاں تے چڑھ بیٹھا جتوں ہن لنگھن دا رستہ ہے اتھیں کھٹ چاتے بہ گئے. آون ونجن والے کو پریشانی دا سامنا تھیندے. ایویں رستے دے کچرا چا سٹنا روڑی چا سٹنی گھر دا ایویں یا دگ دے تے مال بد کھڑاونا پھلیں دے چھلکے وغیرہ چاہتے اے رستے دے چھڈ دیونا لوگوں کو غلط رستہ دساونا اے جڑے مختلف طریقے جڑے لوگوں کو تکلیف کر دیندے تے اے جڑا ہے ہیک نے منع کیتا گئے یہ لوگ جڑے معراج دی رات دکھائے گئے جڑی امت کو پریشان کریں کہ جڑا لنگ دے کپڑے پھاڑی ویندن تے اے جڑے امت دے لوگ ہیں اے مسلمان کو تکلیف دیندن. نبی پاک صلی اللہ علیہ وسلم دی حدیث پاک ہے صحیح بخاری شریف دی حدیث پاک ہے. نبی پاک صلی اللہ علیہ وسلم فرمایا تساں لوگ رستے وچ باہر کنے بچو. صحابہ کرام عرض کیتی اساں ان مجلس سے بیٹھ تے ضروری گفتگو کریں دوں اے اسے واسطے ضروری ہے سب ہوں اساں ضروری گل کریں دوں تھا. نبی پاک صلی اللہ علیہ وسلم فرمایا جبرے تساں مجلس وچ آوو تا رستے دا والا حق ادا کرو. اگر تسے کو پاہنا ہی ہے تو والا رستے دا حق ادا کرو. عرض کیتی گئی رستے دا حق کیا ہے؟ نبی پاک صلی اللہ علیہ وسلم فرمایا نگاہاں جھکاتے رکھو تکلیف والی شے کو پرے کرو سلام دا جواب دیو نیکی دا حکم دیو برائی کنے منع کرو. سبحان اللہ. اگر رستے باہنا ہی وے تو والا چار کام کیتے کرو. پتہ چلیا پہلا حکم ہے اگر رستے وچ باہنا ہی ہے تا اے حق ادا کرنے پوسے. پہلا حکم تا اے ہے کہ اسے کو رستے ویسے باہنا نہیں چاہیے. اگر کہیں ضرورت دی وجہ کنے باہر گلی وچ باہنا ہی پوے تا لازم ہے رستے دے چرئی حقوق بندہ ادا کرے. نمبر 1 نگاہ تلے رکھے آون ونجن والے کو دید نہ لئی کھڑا رہے کہ کون آمدا پے تے کون ویندا پے. عورت مرد بالے وڈا چھوٹا کو گھنتے مدا پہ کشا چاہتے مدا پہ گھر سامان کشا ان کو دید نہ لاوے تے کہیں دے گھریں دے اندر بھی نہ جھانکے گلی نے گزرتے ہوئیں خواتین دا عورتیں دا بھی اندہ بھی لحاظ رکھے کہیں کو تکلیف نہ دے. دوسری گال ہے رستے دے وچ کوئی تکلیف دے چیز پیے تو ہوں کو دور کرے. مثال طور تے کوئی پتھر پہ کوئی سیل پیے کوئی ایجی چیز ہے جہرے کہیں بندے کو تکلیف دے سکتی ہے تھوڑا آ سکتے تا ہی چیز کوئی پرے کرے کوئی کچرا پہ کوئی پھل فروٹ جی کیلے دے چھلکے پہ ہوندن ان کو بھی دور کرے تاکہ بندہ اے تکلیف کنے بچ ونے. نمبر 3 جہاں بندہ لنگھے ان کو سلام کرے تے اگر کوئی کو سلام کرے تو ان دا جواب دے. ای نہ جو اے نہ کہیں کو اے سلام کریں دے تے جہاں کوئی سلام کریں دے نہ ہوں کو جواب دیں دے چپ کیتی تے بیٹھے چا اے جا کام بھی نہیں ہونا چاہیے. چوتھا حق نیکی دعوت عام کرے. مثال دے طور تے گلی وچ بیٹھوں کوئی برائی ڈٹھی سے حکمت عملی دے نال ان کو پیار تے محبت دے نال سمجھاؤں کہ اے جڑا ہے حکم ہے اگر پاہنا ہی ہے تو والا اگر کوئی غلط کام خلاف شرع کام تھی نہ پہ تو ہی کو روکے نہ تو والا رستے نہ بہے کیا تھیندے. ہن اے رستے دے اے حق نبی پاک صلی اللہ علیہ وسلم نے بیان کیتے. اساں کیا کریں دوں شادی ہے میری کوئی محفل کروانی ہے کوئی پروگرام ہے دریا وچ آ جو گلی وچ سڑک کی سارے بند کر دو نہ کوئی گنے والی ٹرالی لنگھے
اتوں اسے پروگرام تھی سن اتوں دک نے جرین اتنے بند کر دیو چھڑا موٹر سائیکل لنگے بے کوئی اجازت کریں بھئی ایک ہی جھتو رستے دا حق ادا پیا کرے مسلمانوں کو تکلیف نہیں 4 جاڑے تیری وجہ کے ہن کاروبار اپنا بند کی بیٹھے رہیں مسلمان ہی تھوڑا نہ لنگے کیوں رستے دا حق اے نہیں تو اپنا رستے نے ہٹ تے جرا کوئی کرنا کر رستے دے اتنے بہ تے تیکوں مسلمانے دا رستہ روکن دی اجازت بالکل کہ نہیں اے بندہ جرا مسلمانے کو تکلیف دیندے این دی شکل ہوں سوٹی دی صورت دکھائی گئی لکڑی دی صورت ہے جر اتھا تکلیف دیندی کھڑی تے اے جر رستے چ باندھن اے بھی اوہے جڑے اتھے معراج دی رات دکھائے گئے ان کو ایویں نہیں چڑھنا کرنا چاہیے اللہ کے ڈرنا چاہیے کہ تھیں یہ چیز ان کو قیامت دی پھنسا نہ دے اگر رستے دا حق ادا نہیں کر سکتے تا کوئی تمبو کوئی کناتا کوئی ایجی چیز دریا اے شادی اے ڈیرے شامیانے کوئی چیز نہیں لاونی چاہیے کہ مسلمان سارے دا حق ہے تو جو سارا جہاڑا ان کو روک تے رکھے سی مسلمان ویسے ان کے دو تو ایویں نہیں ہونا چاہیے اللہ پاک عمل کرن دی توفیق عطا فرمائے الحمد